بابے، وارے گئے آں تیرے توں۔ استاد جی، کیا بات ہے۔ وارے گئے آں تیرے توں، ہارے گئے آں تیرے توں۔ اور واصف کہ دشمن میرا کجھ نہیں کیتا، مارے گئے آں تیرے توں۔ شاباش، شاباش۔ اس دے نال اس ضمن دے وچ میں لکھے نہیں ہن، انہاں دی تخلیق کہ ہردے ہردے ہر جاواں گے، ڈردے ڈردے مر جاواں گے۔ ہردے ہردے مر جاواں گے، ڈردے ڈردے مر جاواں گے۔ جے نہ بدلی سوچ غلامی کردے کردے مر جے نہ بدلی سوچ غلامی کردے کردے مر جاواں گے۔ اور اس دے نال کہ ساہ ساہ اندر ٹھڈے ساہ نیں، ساہ ساہ اندر ٹھڈے ساہ نیں، سکاں چاواں کتھے کتھے۔ ساہ ساہ اندر ٹھڈے ساہ نیں، سکاں چاواں کتھے کتھے۔ لٹیاں ماریاں سدھراں سبھے، سکاں چاواں کتھے کتھے۔ ہاں، ساہ ساہ اندر ٹھڈے ساہ نیں، ہوکے ہاواں کتھے کتھے۔ لٹیاں ماریاں سدھراں سبھے، سکاں چاواں کتھے کتھے۔ اور سوئی رکھن دی جا نہیں باقی، پھٹ پنڈے دے اندروں باہروں۔ سوئی رکھن دی جا نہیں باقی، پھٹ پنڈے دے اندروں باہروں۔ آپے ڈکھے، آپے رسے، مرہماں لاواں کتھے کتھے۔ اور کجھ درسال تے رستے اندر کجھ ہن اوہدیاں پیراں تلے۔ کجھ درسال تے رستے اندر کجھ ہن اوہدیاں پیراں تلے۔ جا جا موئیاں سدھراں دے دربار بناواں۔ جا جا موئیاں سدھراں دے دربار بناواں کتھے کتھے۔ اور اس دے نال بھائی آفتاب کہ ہاں اجاں تائیں وی جنت دے لالچ دے وچ، رزق جنت دا پہلے وی کھا ہٹے ہاں۔ ہن نہیں۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے جی۔ کمال شاعری ہے۔ ہاں اجے تائیں جنت دے لالچ دے وچ۔ بھائی جان، ہاں اجاں تائیں وی جنت دے لالچ دے وچ، رزق جنت دا پہلے وی کھا ہٹے ہیں۔ چڑھ کے سولی تے سولی دا چسکا لیا اے، پر اناالحق دی دیندے صدا ہٹے ہیں۔ ہاں اجاں تائیں وی جنت دے لالچ دے وچ، رزق پہلے وی جنت دا کھا ہٹے ہیں۔ چڑھ کے سولی تے سولی دا چسکا لیا اے، پر اناالحق دی دیندے صدا ہٹے ہیں۔ طور تیرے تے تیرے سوالی بنے، تیرے لولاک توڑیں وجا ہٹے ہیں۔ طور تیرے تے تیرے سوالی بنے، تیرے لولاک تائیں توڑیں وجا ہٹے ہیں۔ اور کیتا مچھلی دے پیٹ وچ گزارا وی ہے، پنڈا آرے دے وچ وی چرا ہٹے ہیں۔ کیتا مچھلی دے پیٹ وچ گزارا وی ہے، کیتا مچھلی دے پیٹ وچ گزارا وی ہے، پنڈا آرے دے وچوں چرا ہٹے ہیں۔ اور اودوں خیبر فتح سبھے کیتے وی سہی، اودوں خیبر فتح سبھے کیتے وی سہی، کربلا دے ستم وی پچا ہٹے ہیں، کربلا دے ستم وی پچا ہٹے ہیں۔ مگر سوچ اشرف توں اعلیٰ تیرے فیصلے، راضی تیری رضا تے ندیم ہو گیا، راضی تیری رضا تے ندیم ہو گیا۔ ساتھے ہالاں وی ازمائشاں باقی پئین، شام توڑیں وی پینڈے نبھا ہٹے ہیں۔ بڑی مہربانی جی۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ۔ جی، بلکہ ہن تھوڑا جیہا اک لائن ہور پچھے شروع کرے نا اس نوں۔ قل ھو اللہ احد، توں ہیں مالک صمد، لم یلد دا وظیفہ پکا ہٹے ہیں۔ قل ھو اللہ احد، توں ہیں مالک صمد، لم یلد دا وظیفہ پکا ہٹے ہیں۔ ہاں، اجاں تاں لم یلد دا وظیفہ پکا ہٹے ہیں۔ ہاں، اجاں تائیں وی حوراں دے لالچ دے وچ، رزق پہلے وی جنت دا کھا ہٹے ہیں۔ چڑھ کے سولی تے سولی دا چسکا لیا، پر انا الحق دی دیندے صدا ہٹے ہیں۔ طور تیرے تے تیرے سوالی بنے، تیرے لولاک توڑی وی جا ہٹے ہیں۔ کیتا مچھلی دے پیٹ اچ گزارا وی ہے، پنڈا آرے دے وچوں کپا ہٹے ہیں۔ اودوں خیبر فتح سبھے کیتے وی سہی، کربلا دے ستم وی پچا ہٹے ہیں۔ سوچ اشرف توں اعلیٰ تیرے فیصلے، سوچ اشرف توں اعلیٰ تیرے فیصلے، راضی تیری رضا تے ندیم ہو گیاں۔ ساتھے حالاں وی ازمائشاں باقی پئین، شام توڑی وی پینڈے نبھا ہٹے ہیں۔ شام توڑی وی پینڈے نبھا ہٹے ہیں۔ اور